پلاون والے ایک جنن والے ایک کفالت کرن والے میرے نبی فرمائے اماں دی قدر کرا ہے اماں دی شان جے پوچھنی ہے تے ول محبوب مصطفیٰ دے فرمان پڑھ حضور دے فرمان سن اللہ دی قسم ہے میرے محبوب فرمائے لوگو کائنات دے سارے عبادتاں ایک پاسے ماں دے اٹھے ہوئے دعا دی برکت اے جلے ہاتھ اٹھ پوندن ماں دے باپ دے کمب دے ہاتھاں کو اساں دھکا دے تے تھلے چا سٹیں دے اساں دے اماں گھر جھڑے تو پوئی بیٹھی اماں تیری وجہ تو سارے گھر جنا چاکیے اوہ میرے بھائیہ نمازاں رول ویسے نہیں حج رول ویسے نہیں عبادتاں رول ویسے نہیں عمر منہ تے مارے ویسے نہیں عبادتاں ہوں ویلے قبول ہو سن جلے والدین دعا دے ہاتھ بندہ جے جڑا گنہگار ہوئے جے جڑا پاپی ہوئے مجرم ہوئے جے ماں دعا چمنگے تونے تولچ ناپ تولچ گھٹ وٹ بیٹھا کریں دا موسیٰ علیہ السلام ڈٹھے ماں دعا بیٹھی منگ دیئے اللہ دا کلیمہ دے یارا ناپ تول دا وڈا گناہ کیتی بیٹھا ہمیں لیکن اے دسا جڑی بڑھڑی دی خدمت بیٹھا کریں نہیں اے کون ہے ادے حضور میری اماں ہے ایدی خدمت کر کے وینا شام کو والا کے کو کھانا کھوینا ایدے لب حل دن اللہ سیاں میرا پتر میری خدمت کریں دے جے ایکو اجر دے میں اپنے نبی کلیم اللہ دا جنت جو ساتھی بڑا چھوڑی واقعہ لمبا میں مختصر چکیتے حضرت موسیٰ علیہ السلام سینے نہ لاتے فرمانے میرا بھائیہ آ میرے سینے لگ جنت جو تو میرا ساتھی ہو سے کرتوت تیرے ڈٹھیاں داں پر ماں دی دعا رنگ لا گئی اماں دی دعا رنگ لا گئی میرے بھائیو جے اگر تھوڑا کم سدھا نہیں ہوندا سویرے سویرے اماں بیکنے دعا منگوا کے ونجو اگر تھوڑا کم نہیں پیا بڑھدا ماں دعا چمنگے اللہ دا عرش حلوے دے